الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. दो जग अंदर जे तू सुख चाने
دسا عمل میں کر تو پی لیا کر جس حال اندر ہووے ماں راضی اس حال اندر تو جی لیا کر تے اچا بول نہ ماں تو بول بیٹھی آتے ماں سامنے لبانوں سی لیا کر جے تو دعا جہانا دی خیر چاہنے تے پیر دھو کے ماں دے پی لیا کر۔ صدق اللہ العظیم۔ حمدہ ثناواں تعریفات مطہر پاک کلمے اللہ جل جلالہ دی شان اقدس واسطے، درود و سلام آمینہ دلال پیکرو حسن و جمال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے اللہ تعالیٰ کو دعا ہے کہ میں جو کچھ بیان کرا اللہ تعالیٰ میں حق سچ بیان کر کے میرے سمیت اللہ سنسار یعنی اس دے عمل دی توفیق عطا فرمائے۔ خالق کائنات دا قرآن 15واں سپارہ سورہ بنی اسرائیل اللہ تعالیٰ فرما دینے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، اللہ فرما دینے کہ میں فیصلہ کر لے کہ صرف اور صرف اللہ دی ہی عبادت کیتی جائے، اللہ ایہ، اللہ تو علاوہ کسی ہور دی عبادت نہیں، کسی ہور دی پوجا نہیں، صرف اللہ خالق کائنات نو حق سچ مننے رازق مشکل کشا عبادت دلیک صرف اور صرف اللہ دی ذات ہے۔ اور اسی اندر اللہ پاک نے اپنی عبادت دے نال فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، کائنات دے لوگوں پہلا اعلان اللہ نے اپنی عبادت دا کیتا ہے، تو دوسرا نال اعلان اللہ نے فرمایا کہ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے والدین دے نال حسن سلوک کرنے، اپنے والدین دے نال پیار کرنے، اپنے ابا جی نال بھی پیار کرنے تے امی محترم نال بھی پیار کرنے۔ حضرات آئیے نبی پاک علیہ السلام ایک دفعہ ممبر رسول تے تشریف فرمانے، حضور نے پہلی سیڑھی تے قدم رکھیا تے فرمایا آمین، دوسری سیڑھی تے قدم رکھیا فرمایا آمین، تیسری سیڑھی تے قدم رکھیا فرمایا آمین۔ صحابہ نے عرض کیتا اللہ دے نبی اگے بھی تسی ممبر رسول تے چڑھ دے ہو، اللہ دے نبی اس طریقے آمین نہیں کیا۔ اللہ دے پاک نبی علیہ السلام نے فرمایا میرے کول آسمان تو جبرائیل علیہ السلام آئے کہ میں پہلی سیڑھی تے قدم رکھیا، جبریل آ کے ہندے نے اللہ دے نبی اس بندے تے اللہ دی لعنت ہے جڑا بندہ ماہ رمضان مبارک دا مہینہ پالے اس دی قدر نہ کرے روزے نہ رکھے، میں فرمائے اللہ فرما رہے نے اس بندے تے لعنت ہے تے میں محمد آکھے آمین میری بھی اس بندے تے لعنت ہے۔ تے دوسرا او بندہ جڑا بندہ والدین دی قدر نہیں کردا، اپنی زندگی دے اندر اپنے والدین نو پالیندے، عزت و احترام نہیں کردا، نافرمانی کردے، اس بندے تے بھی اللہ دی لعنت ہے۔ تیسرا او بندہ جڑا بندہ میرے نبی دا نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سن کے حضور تے درود نہیں پڑھدا، وہ بھی پکا لعنتی ہے۔ حضرات اس دے اندر میں اس خطبہ جمعہ المبارک دے اندر عظمت ماں دے حوالے نال چند ایک گزارشات کرانگا، اللہ حق سچ بیان دی توفیق عطا فرمائے۔ اس حدیث پاک تو پتہ کی چلیا کہ بندے دی زندگی دے اندر والدین ہون دے باوجود پھر بندہ والدین دی عزت احترام نہ کرے، قدر نہ کرے، انہاں دی فرما برداری اطاعت نہ کرے، اس بندے نو اللہ نے بھی لعنتی کیا ہے، حضور نے بھی لعنتی کیا ہے، تے حضرت جبریل نے بھی لعنتی کیا ہے۔ اس وجہ کر کے حضرات اپنے والدین دی قدر کرو، عزت کرو، احترام کرو۔ آئیے خالق کائنات قرآن اعلان فرما رہا ہے
فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ تعالیٰ نے فیصلہ کر لیا ہے کہ اللہ تو علاوہ کوئی الہ نہیں ہے، اللہ دی ہی عبادت ہے۔ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے والدین دے نال حسن سلوک کرنا ہے، پیار محبت کرنی ہے۔ إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا، اللہ فرماندے نے انہاں دوواں دے وچوں ایک یا دوویں بڑھاپے دی عمر نو پہنچ جان، بڑھے ہو جان، او کلاہما فلا تقل لهما اف ولا تنہرہما، انہاں دوواں نو جھڑکنا نہیں ہے، اف نہیں آکھنی، اف نہیں آکھنی ہے، ولا تنہرہما، جھڑکنا بھی نہیں ہے۔ اللہ پھر گل کیویں کرنی ہے؟ اللہ فرما دینے وَقُلْ لَهُمَا قَوْلًا کریما، تے اپنے والدین دے نال قولاً کریما، عزت احترام نال، نرمی نال، محبت نال اپنے والدین نال گفتگو کرنی ہے، پیار کرنا ہے، محبت کرنی ہے۔ او میرے محبوب نبی کریم علیہ السلام دے پاس ایک صحابی آیا، آکے عرض کردہ ہے، اللہ دے نبی جہاد دی اجازت دیو، میں جہاد دے جانا چاہنا۔ میرے محبوب نے فرمایا میرے صحابی کیا تیرا امی ابو زندہ ہیں؟ والدین زندہ ہیں؟ جی اللہ دے نبی میری امی بھی موجود ہے، میرا ابو بھی موجود ہے۔ فرمایا فرجع الی والدیک فاحسن صحبتہما، صحیح مسلم دی روایت ہے، نبی پاک نے فرمایا میرے صحابی لوٹ جا جا کر کے انہاں دی خدمت کر، تو انہاں نال محبت کرے گا، پیار کرے گا، اللہ تینو جہاد دا ثواب عطا کر دے گا۔ اللہ اکبر۔ او سیدنا حضرت عبداللہ بیان کر دینا رضی اللہ تعالیٰ عنہ، حدیث سے پاک دے راوی نے حضور علیہ السلام کو پوچھا گیا اللہ دے نبی افضل ترین عمل کیا ہے، افضل عمل کیا ہے؟ تے میرے محبوب نے فرمایا الصلاۃ لوقتیا، وقت نماز ادا کرنا اللہ نو بڑا ہی پسند ہے، اللہ نو بڑا ہی پسند ہے۔ فرمایا بر الوالدین، اپنے والدین دے نال حسن سلوک تے پیار محبت کرنا، یہ اللہ نو عمل بڑا ہی پسند ہے۔ فرمایا ثم، اللہ دے نبی پھر کڑا عمل اللہ نو پسند ہے۔ فرمایا الجہاد فی سبیل اللہ، اللہ دے رستے دے اندر جہاد کرنا اللہ نو بڑا عمل پسند ہے۔ اللہ اکبر۔ بر الوالدین، اپنے والدین دے نال حسن سلوک تے پیار محبت کرنا، اللہ اکبر۔ او میرے محبوب نبی کریم علیہ السلام دے کول ایک اور صحابی آیا، آکے عرض کردہ اللہ دے نبی احق الناس بحسن صحابتی، اللہ دے نبی میں زیادہ حسن سلوک کندے نال کراں، میں پیار تے محبت کندے نال کراں؟ فرمایا امو کا، اپنی امی نال کر۔ پھر فرمایا اللہ دے نبی پھر میں کندے نال کراں؟ فرمایا امو کا، اپنی ماں نال۔ 3 دفعہ فرمایا ثم، پھر اللہ دے نبی فرمایا ابو کا، ہن اپنے باپ دی قدر کر تے ماں دی قدر بھی ضروری ہے، باپ دی بھی ضروری ہے۔ اے نہیں کہ اگر تو کہے کہ میں اپنی ماں دی ہی خدمت کیتی جاواں، باپ دی نہ کرا، نہیں،
باپ جنت دا دروازہ ہے، اگر باپ دی خدمت کرے گا اللہ جنت عطا کرے گا۔ ماں دے قدمہ دے تھلے اللہ نے جنت نو رکھیا ہے، مطلب کیا ہے؟ ماں باپ دوواں دی جنت، ماں باپ دوواں دی قدر کرے گا اللہ قدر کرن دی وجہ کر کے تینو جنت عطا کرے گا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا صحابہ لوگوں سنو، اللہ نے والدین نو ساڑے واسطے جنت بھی بنائے تے جہنم بھی بنائے۔ وہ کس طریقے؟ اگر والدین دی عزت کرانگے، احترام کرانگے، اور عزت احترام دی وجہ کر کے اللہ جنت عطا کرے گا، اگر نافرمانی کرانگے تے نافرمانی دی وجہ کر کے اللہ جہنم عطا کرے گا۔ اللہ کو دعا ہے اللہ ساڑے معاشرے نو والدین دی قدر کرن دی توفیق عطا فرمائے۔ میرے محبوب نبی کریم علیہ السلام دا صحابی سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ انہا دے کول آن والا آیات آکے عرض کردہ حضرت جی میں گناہ کر لیا ہے، کیا میری معافی ہو سکتی ہے یا نہیں؟ حضرت عبداللہ بن عمر فرماتے ہیں تیری ماں زندہ ہے یا نہیں؟ کہنے لگا میری ماں تے اللہ کول ٹر گئی ہے، میری ماں زندہ نہیں ہے، میری ماں اس کائنات نہیں رہی۔ فرمایا جا اپنی خالہ دی خدمت کر، یعنی اپنی امی دی بہن دی خدمت کر، اس دی خدمت دی وجہ کر کے اللہ تیرا گناہ معاف فرما دے گا، اس دی وجہ کر کے اللہ تینو ماں دی قدر کرن دی وجہ کر کے، خالہ دی قدر دی وجہ کر کے اللہ تیری مانو اللہ تینو ثواب عطا کرے گا۔ سبحان اللہ۔ او میرے پاک نبی علیہ السلام نے سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر فاروق نو میرے پاک نبی علیہ السلام نے فرمایا میرے نبی نے اے عمر تیری زندگی دے اندر اگر تینو اویس کرنی مل جائے تے اویس کرنی دے نال محبت پیار دا اظہار ان کرنا ہے۔ عمر تیری زندگی دے اندر صحابہ تو آٹی زندگی دے اندر اگر اویس کرنی مل جائے اُدھے کلو دعا کروانا، اویس کرنی مل جائے اُدھے کلو اپنے واسطے تے نبی دی امت واسطے دعا کروانا۔ او اے شان تے فضیلت مقام حضرت اویس بن عامر کرنی نو کیوں ملی؟ اس وجہ کر کے کہ ماں دا اتنا فرما بردار ہے، ماں دی عزت احترام کردہ ہے، دل کر رہے کہ میں حضور دن الملاقات کران لیکن حضور نال ملاقات نہیں ہو رہی۔ وجہ کیا ہے کہ کوئی گھر دے اندر اور کوئی رشتہ دار موجود نہیں جڑی ماں دی دیکھ بھال کرے، قدر کرے، عزت کرے، احترام کرے، لیکن اویس کرنی۔ اللہ اکبر۔ نبی پاک نے فرمایا عمر تیری زندگی دے اندر اگر اویس مل جائے او دے کولو دعا کروانا۔ وقت گزریا صدیق اکبر دا، وقت آیا میرے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر فاروق دا وقت آیا جدو حضرت عمر فاروق دا وقت ان کر کے قافلہ آیا ہے، وفد آیا ہے۔ میرے محبوب دے صحابی سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ پوچھے آئے لوگاں کو پوچھ دے رہندے کوئی اویس نام دا بندہ کو ہے، کوئی یمن چو آیا ہوئے، کوئی کوفہ بھی چو آیا ہوئے۔ پتہ چلے حضرت جی ایک درویش جا بندہ اویس نام دا بندہ موجود ہے۔ حضرت عمر فاروق اس کی ملاقات واسطے گئے، فرمایا تیرے نام اویس ہے؟ جی حضور میرے نام اویس ہے۔ فرمایا تیرے کر کے پھل بحری دے نشان موجود نے۔ حضرت عمر فاروق نے وہ نشان ویکھے تے پکی گل کر لی کہ او اویس کرنی ہے جس اویس دے بارے میرے محبوب نے فرمایا سی کہ اویس کرنی کولو دعا کروانا۔ تے حضرت عمر فاروق فرما دے حضرت جی ہاتھ اٹھاؤ دعا کرو، ہاتھ اٹھاؤ دعا کرو۔ حضرت اویس فرمان لگے حضرت جی تسی امیر المؤمنین وقت دے خلیفہ ہو، تسی دعا کرو، تسی دعا کرو، تسی دعا کرو کہ اللہ
تے میرے محبوب دا صحابی سیدنا حضرت عمر فاروق عرض کر دینے او اویس کرنی میں خود نہیں کہہ رہا، ایک کل امنہ دلال کہہ گیا ہے، محمد الرسول اللہ کہہ گیا ہے۔ حضرت اویس کرنی نو حضرت عمر فاروق آدھنے حضرت جی ہاتھ چکو تے دعا کرو میری مغفرت واسطے، کہ نبی دی امت واسطے دعا کرو اللہ انہاں نو معاف فرمائے۔ کہ حضرت اویس کرنی کر کے ہاتھ اٹھائے، ہاتھ اٹھا کے میرے اویس کرنی نے دعا کیتی ہے۔ کیا دعا کیتی؟ اللہ عمر فاروق دی مغفرت فرما تے نبی دی امت دی مغفرت فرما۔ اور لوگوں اے شان تے مقام ملے ہے میرے اویس کرنی نو ماں دی خدمت دی وجہ کر کے۔ اور لوگوں اگر ماں زندہ ہے تے قدر کرو، اگر باپ زندہ ہے تے قدر کرو، اللہ عزت عطا فرمائے گا۔ اے میرے اویس کرنی جنی دیر تک ماں زندہ رہی میرے محبوب نال ملاقات نہ ہو سکی، ماں فوت ہوئی بعد دے اندر اللہ نے موقع عطا فرمایا تے حضرت عمر فاروق نال ملاقات ہوئی۔ اور لوگوں ماں زندہ ہوئے تے ماں بڑی محبت تے پیار کردہ ہے۔ ایک قدر اودو پہندی ہے جدو بندہ اپنے ماں باپ نو کھو دیندہ ہے۔ کسے کہن والے نے کیا ہے کہ دکھ دنیا دے گھیرا لیندے پا تے ماواں جدوں مر جاندیاں، دکھ دنیا دے گھیرا لیندے پا تے ماواں جدوں مر جاندیاں، کوئی آدھا نہیں ہو پت گھر آ تے ماواں جدوں مر جاندیاں، اپنے پرائے سارے مکھ موڑ لیندے نے، اپنے پرائے سارے مکھ موڑ لیندے نے، سمجھ یتیم سارے دل توڑ دیندے نے، رہندے دل والچ رہندے دل وچ دل والے چاہتے ماواں جدوں مر جاندیاں، اپنیاں ماواں والی ٹھنڈ کون پاندا ہے، اپنیاں ماواں والی ٹھنڈ کون پاندا ہے، منہ متا چوم کے تے سن کون لاندا ہے، کون منگدا ہے منگرو دعا تے ماواں جدوں مر جاندیاں، پت باویں برا ہوئے ماں برا کہندی نہیں، اپنے پت باوے برا ہوئے ماں برا کہندی نہیں، مر کے بھی بچیاں دا کدے دکھ سہندی نہیں، لگن دیندی نی تتی ہوا تے ماں جدوں مر جاندیاں۔ او اللہ خالق کائنات دا قرآن اعلان فرما رہا ہے، فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا میرے صحابہ الا انبئکم بأکبر الکبائر، میرے صحابہ میں تنو ایک ایسا گناہ نہ دساں جیڑا سارے گناہ منالو بڑھ کر کے گناہ ہے۔ صحابہ کہتے اللہ دے نبی دسو کیڑا گناہ ہے؟ فرمایا الاشراک باللہ و عقوق الوالدین، اللہ نال شرک کرنا اور والدین دی نافرمانی کرنا، یہ سب تو بڑا گناہ ہے، سب تو بڑا جرم ہے۔ اللہ نال شرک کرنا، والدین دی نافرمانی کرنا۔ لوگو والدین نال پیار کرو، محبت کرو۔ اور نبی پاک علیہ السلام نے فرمایا من سرہو ان یمد لہو فی عمری ویزاد فی رزقی فلیبر
والدی ولیصل رحمہ، فرمایا جڑا بندہ یہ چاہتا ہے کہ اللہ ان دی زندگی دراز کرے، اللہ انہوں رزق عطا فرمائے، فرمایا وہ صلہ رحمی کرے تے اپنے والدین تے خرچ کرے، اپنے والدین اس نے سلوک کرے، اللہ عزت عطا فرمائے گا۔ والدین تے خرچ کیتا کرو، اپنی امی دی دعائی دا خیال رکھیا کرو، اپنے ابو دی دعائی دا خیال رکھیا کرو، کھان پین دا خیال رکھیا کرو، اے والدین تے خدمت تے اسی کرانگے، والدین تے اس نے سلوک تے پیار تے محبت کرانگے، اللہ انشاءاللہ عزت عطا فرمائے گا۔ آئیے نبی پاک علیہ السلام نے فرمایا میرے صحابہ اپنے والدین نو گالی نہ دیا کرو۔ صحابہ عرض کر دیں اللہ دے نبی کون بندہ ہے جڑا اپنے والدین نو گالی نکالے؟ تو حضور علیہ السلام نے فرمایا میرے صحابی اگر تسی کوئی بندہ کسے نو گاہل نکالے اور اس دے بدلے تو آڑے والدین نو گاہل نکالے، گویا اس بندے نے اپنے ہی والدین نو گاہلی نکالی۔ تسی کسے نو گال نکالو گے وہ بدلے دے اندر تو آڑے والدین نو گالی نکالے گا، گویا وہ اپنے والدین نو ہی گالی نکالنا ہے۔ پتہ کیا چلیا کسے نو گالی نہیں نکالنی تاکہ ساڑھے والدین تک بھی گالی نہ جائے۔ آئیے حدیث پاک عرض کر رہا ہاں میرے اور تشان پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا فرماتے ہیں اذا مات الانسان انقطع عنہ عملہ الا من ثلاثت، جدو بندہ فوت ہو جائے نیکیاں والا عمل منقطع ہو جائے الا من ثلاثت، مگر تین ایسے عمل جڑے انسان دے مر جان تو بعد بھی اس دا فائدہ ہوئے گا۔ آئیے او کیا ہے؟ فرمایا صدقۃ جاریہ، ایک صدقہ جاریہ ہے جڑا بندہ اپنے والدین تے صدقہ جاریہ کر کے جاندہ ہے، مسجد بنا کے چلا گیا، پانی دا انتظام کر کے چلا گیا، اے صدقہ جاریہ ہے، بندہ فوت ہو جاندہ ہے قبر دے اندر ثواب پہنچدا رہندا ہے، او علم تفع بھی، او علم جدے تو لوگ فائدہ اٹھان، حافظ قرآن قاری قرآن پڑھا کے چلا گیا، قبر دے اندر پہنچ گیا ہے، شاگرد قرآن پڑھ رہے نے، پڑھن والے پڑھان والے، اس نو قبر دے اندر ثواب ملدا رہے گا۔ او ولد صالح یدعو لہو، او نیک اولاد جڑی تیرے واسطے دعا کرے، تیرے واسطے دعا کرے اولاد، تے تیری اس اولاد دی وجہ کر کے تو اپنی اولاد دی تربیت اگر اچھی کیتی ہوئے گی، تیرا امی ابو فوت ہو جائے گا، تو فوت ہو جائے گا، قبر دی اندر بھی اللہ سکون عطا فرمائے گا۔ ہاں بندہ اولاد دی تربیت اچھی کرے، قرآن پڑھے گا، مرن والے نو قبر دے اندر سکون پہنچے گا، بندہ عرض کرے گا اللہ میریاں نیکیاں نہیں نے، اللہ میری درجات کیوں بلند ہو رہے نے؟ اللہ اپنے بندے نو فرماندہ ہے دنیا تے رہ کے تیری نیک اولاد تیرے واسطے دعا کر رہی ہے، دنیا تے رہ کر کے تیری نیک اولاد تیرے واسطے خرچ کر رہی ہے، تیرے واسطے صدقہ خیرات کر رہی ہے، دنیا تے رہ کر کے تیری اولاد تیرے واسطے اچھے عمل کر رہی ہے، آج اس اچھے عمل دی وجہ کر کے اللہ تیرے جنت دے اندر درجات نو بلند کر رہے ہیں۔ آئیے کیویں؟ اگر اولاد دی تربیت کیتی ہوئے گی بیٹا نماز پڑھ، تو پھر بیٹا نماز دے اندر پڑھے گا، کی پڑھے گا؟ پڑھے گا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ ربنا اغفر لی، اے اللہ میرے والدین معاف فرما دے، ربنا اغفر لی ولوالدی، پڑھیا کر تو بھی اپنی نماز دے اندر تشہد دے اندر پڑھیا کر، جدو تو 5 نمازہ پڑھے گا تے 5 نمازہ دے اندر تو یہی دعا کرے گا، اگر تیرے والدین زندہ نے پھر بھی دعا ہے، اگر تیرے والدین اس کائنات تو چلے گئے تے پھر بھی تیرے واسطے دعا ہے۔ ربنا اغفر لی
वलिवालिदैय वलिलमुमिनीन यौम यक़ूमुल हिसाब। अल्लाह मेरे वालिदैन नूं माफ़ फरमा। आओ मैं कोर दुआ दसां, दुआवां कीता करो अपनी अम्मी वास्ते, अपने अब्बू वास्ते, जिंदा ने फिर भी दुआवां करो, कायनात छोड़ के चले गए फिर भी दुआवां करो। रब्बिरहमुहुमा कमा रब्बयानी सगीरा। रब्बिरहमुहुमा कमा रब्बयानी सगीरा। अल्लाह इन्हां दुआवां ते रहम कर जिन्हां ने अल्लाह मैनू बचपन दे अंदर मेरी परवरिश की, बचपन दे अंदर मैनू पालिया है, बचपन दे अंदर मेरी परवरिश की, मेरी माँ ने परवरिश की, मेरे बाप ने परवरिश की। कुरान के ऐलान फरमा रहा है, फरमाया व वस्सैनल इंसाना बिवालिदैहि हमलतहु उम्मुहु वहनन अला वहनिन। कुरान ऐलान फरमा रहा, अल्लाह फरमाते ने मैं बंदियां नू हुक्म फरमाया है, मैं वसीयत फरमाई है। वसीयत क्या है? वबिल वालिदैनि एहसाना। अल्लाह फरमाते ने अपने वालिदैन दे नाल उसने सलूक ते प्यार मुहब्बत करना है। इत्थे मां दा जिक्र आ रहा है, हमलतहु उम्मुहु, तेरी मां ने तेनू अपने हमल दे अंदर उठाया, तकलीफां बर्दाश्त कीतियां। 9 महीने तेरी मां ने तेनू अपने पेट दे अंदर रखिया, तकलीफां बर्दाश्त कीतियां। हुण तू वड्डा हो गया है, हुण तू जवान हो गया ते अपनी मां दे अगर बद कलामी करना है। हुण तेनू शोहरत मिल गई है, तू अपने अब्बे नू अब्बा ही नहीं समझदा, तू अपनी अम्मी नू अम्मी ही नहीं समझदा। और लोगों अपनी अम्मी दी इज्जत करो, एहतराम करो। ए वाता उदो पता चलेगा जदों वालिदैन इस कायनात तो टुर जाणगे, फिर पछताओगे। आओ मेरे पाक नबी अलैहिस्सलातु वस्सलाम दी उम्र मुबारक 6 साल है ते मेरे महबूब दी वालदा मोहतरमा इन करके अपने मेके जान लगिया ते सैयदना हजरत नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम अपनी मां दे नाल हुजूर दी उम्र 6 साल है, मकाम में अबवात करके जा रहे ने अपने मेके वास्ते, मेरे हुजूर दी मां मिलन वास्ते जा रही है। ते रस्ते दे अंदर मेरे हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दी अम्मी मोहतरमा दी उम्र, अम्मी मोहतरमा दी जो तबीयत खराब होना शुरू हो गई है। ते हुजूर अपनी अम्मी नू वेख रहे हैं ते मेरे हुजूर दी मां मेरे हुजूर नू वेख रही है ते करके कशक आ रही है, आपस के अंदर देख रहे ने। ते मां कहंदी होएगी बेटा तेरियां जवानियां शायद नसीब होण या ना होण, बेटा तेरियां जवानियां वेखा या ना वेखा। कायम कलील है मैं बात नू मुख्तसर करा, हत्ता कि मेरे महबूब नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दी वालिदा मोहतरमा इस कायनात तो चलियां गईयां। मेरे हुजूर बचपन तो ही मेरे महबूब दा पहले बाप फौत हो गया, हुन मेरे महबूब दी अम्मी मोहतरमा भी फौत हो गईयां। अल्लाह अकबर। ते मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम रोन लग पे। मेरे महबूब अल्लाह ने शान ते शौकत नबूवत अता फरमाई। मेरे महबूब बढ़ते बढ़ते जवान हो गए, अल्लाह ने इज्जत ते तरक्कियां अता फरमाइयां। आओ लोगो इज्जत एहतराम ते मोहब्बत क्या है? अगर वालिदैन जिंदा है ते कदर करो, अगर टुर गए ने ते रब्बिरहमुहुमा कमा रब्बयानी सगीरा। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम जवानी चढ़े बड़े होए, अल्लाह ने इज्जत अता फरमाई। एक दफा हुजूर अलैहिस्सलातु वस्सलाम आका अलैहिस्सलातु वस्सलाम दिनल सहाबा कराम मौजूद ने ते मेरे महबूब नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम एक सफर ते जा रहे ने। सफर ते जांदे जांदे मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा साथ ने।
میرے حضور نال نے صحابہ ساتھ نے فرمایا میرے صحابہ اس مقام تے ٹھہرو میں آیا میرے محبوب نے اپنی سواری نو ایک سائٹ تے رکھیا تے جا کر کے میرے محبوب ایک کہیں کر کے قبر دی ڈھیری تے قبر دی ڈھیری تے جا کر کے میرے محبوب علیہ السلام زاروں کی تار رون لگ پے زاروں کی تار رون لگ پے صحابہ ویخ دینے کو حضور دے ہنجو بند نہیں ہو رہے صحابہ ویخ دینے کو حضور ہنجو برسائی جا رہے ہیں تے صحابہ پوچھ دینے حضور کندی قبر ہے جس دی قبر تے حضور انسو بار رہے ہو ایک کندی قبر ہے حضور جس دی قبر تے اتنا زاروں کی تار روئی جا رہے ہو میرے محبوب فرما دینے ہو میرے صحابہ اے میری امی دی قبر ہے اور لوگوں اپنی امی نال پیار کریا کرو اگر امی زندہ ہے تے قدر کرو ابو زندہ ہے تے قدر کرو اگر ٹر گئے نے تیوں نواستے دعا کرو طالب علم توڑے سامنے کھڑا ہے کہ چند دن اجے مہینہ بھی نہیں ہویا میری امی اس کائنات تو چلی گئی ہے ہن میرے دل تے جو گزر دیئے ہو تسی نہیں جان دے جنہ دے والدین ٹر گئے نے اوہی جان دے ہیں اس وجہ کر کے لوگوں اپنی امی دی قدر کرو اپنے ابو دی قدر کرو اللہ ایاہو وبالوالدین احسانا اب بچے کئی مدرسے دے اندر طالب علم سکول مدرسے یونیورسٹی کالج یا کر کے مدرسے دے اندر بچے پڑھ دے تے ہر ہفتے گھر آندے جمعرات نو تے جڑیاں ماواں ہوندیاں نے انتظار کردیاں نے میرا بیٹا آئے گا میں اپنے بیٹے نو اپنی پسند کھلاواں گی میں اپنے بیٹے نال پیار تے محبت کران گی او ماں آدیاں بھی دعاواں دینیاں ماں جھاندیاں بھی دعاواں دینیاں ماں کہن اللہ تیرا رکھا پتر جا مسجد دے اندر آئے ہو میں آیا یا تو آئے ہو ماں دعاواں دین دیئے سفر تے جان دے ہو ماں دعاواں دین دیئے بیٹا جا اللہ تیری خیر کرے جا بیٹا اللہ دے سپرد ان میں گھر آ رہا باہر آ رہا مسجد آ رہا بازار جا رہا ہن دعا دین والی نظر نہیں آ رہی ہن گھر بینا گھر جانا لیکن گھر والی مائی جس جگہ تے ماں بیٹھ دیو چار پائی تے نظر آ رہی ہے لیکن او ماں نظر نہیں آ رہی او ماں نظر نہیں آ رہی رب رحمہما کما ربیانی صغیرا میرے محبوب علیہ السلام دے پاس ایک صحابی آیا آ کے عرض کردہ اللہ دے نبی میں اپنی ماں نو اٹھا کے اپنے کندھے آتے حج کرائے اللہ دے نبی کہا میں اپنی ماں دا حق ادا کر چکے ہیں اللہ دے پاک نبی علیہ السلام نے فرمایا او میرے صحابی تو اپنی ماں دا حق کہہ رہے تو اپنی ماں دی اس رات دا بھی حق ادا نہیں کیتا جس رات تیری ماں نے تینوں جنم لوگو عزت احترام کر لو نہیں تے ماں دی یاد آئے گی پھر قبر تے جائے گا ماں دی یاد آئے گی باپ دی یاد آئے گی پھر قبر تے جا کر کے آنسو بہائے گا کسے کہنے والے نے کیا ہے نا جے ٹر گئی ہے قبر اندر چلے ماں نہیں او لبنی او بندیا ماں نہیں او لبنی جے ٹر گئی ہے قبر اندر چلے ماں نہیں او لبنی او بندیا ماں نہیں او لبنی اے ہو جئی میٹھی تے ٹھنڈی کتے بھی چھاں نہیں او لبنی او بندیا ماں نہیں او لبنی تو کر خدمت دعاواں لے
सदाए साथ नहीं रहना। न भूल जावी कि मां वल्लों कदे भी ना नहीं लभनी ओ बंदिया मां नहीं लभनी। जदों दुनिया सताएगी उदों तैनू मां याद आएगी। तू रो रो के पुकारेगा पर उदों हाँ नहीं लभनी ओ बंदिया मां नहीं लभनी। रुलावेगा सतावेगा जे दिल मादा दुखावेगा। गमा तो सर छुपावन दी गमा तो सर छुपावन दी किते भी था नहीं लभनी ओ बंदिया मां नहीं लभनी। जे टुर गई है कबर अंदर ओ चलिया मां नहीं लभनी। ओ अल्लाह खालिक़ कायनात कुरान के ऐलान फरमा रहा है, फरमाया वक़ज़ा रब्बुका अल्ला तअबुदू इल्ला इय्याहु व बिल वालिदैनि एहसाना। अल्लाह ने फैसला कर लिया पहली इबादत अल्लाह दी, अल्लाह तो इलावा कोई इलाह नहीं है। और अपने वालिदैन दिल उसने सलूक से प्यार मोहब्बत करना है। इम्मा यबलुगन्ना इंदकल किबर अहदुहुमा औ किलाहुमा। अल्लाह फरमाते ने उन्हां दोवां विचों एक या दोवें बुढ़ापे दी उम्र दे विच पहुंच जाण ते उन्हां नूं झिड़कना नहीं है, उफ नहीं कहना। व कुल्लहुमा कौलन करीमा। मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम अपने सहाबा कराम दे अंदर एक मेरे महबूब फरमा रहे ने, ओ मेरे सहाबा जेड़ा बंदा सुबह सुबह अपनी अम्मी मोहतरम दी ज़ियारत करे, जेड़ा बंदा प्यार ते मुहब्बत दे नाल अपनी अम्मी जी दा चेहरा तक लवे, अपनी अम्मी जी नू मुस्करा के मिल लवे, अल्लाह उसनू हज दा सवाब अता कर दे। सियाब भी खड़ा अल्लाह दे नबी अगर बंदा अपनी मां नू 100 दफा वेखे, क्या अल्लाह दे नबी 100 दफा अल्लाह हज दा सवाब अता करेगा। मेरे महबूब ने फरमाया, ओ मेरे सहाबी अल्लाह दी अदालत दे अंदर, अल्लाह दे दरबार दे अंदर किसे चीज दी कमी नहीं है। अगर तू अपनी मां नू 100 दफा भी वेखे, अल्लाह तेनू 100 हज्जां दा ही सवाब अता कर देगा। अल्लाहु अकबर। मां नू वेखना, बाप नू वेखना कितनी प्यार मोहब्बत दा बायस है। अगर तू वेखे शफकत नल वेख, प्यार नल वेख, फिर इस नियत नल वेख कि मैं अपनी मां नू मुस्कुरा के मिलांगा, सीने नाल लावांगा, बाप नाल प्यार करांगा, मां नाल प्यार करांगा, अल्लाह हज दा सवाब अता कर। ये मां दी ममता है, मां नाल प्यार है, मोहब्बत है। आओ कदर करो, इज्जत करो, एहतराम करो अपने वालिदैन दा। आओ ते बंगरे गुगेरे दी एक इलाके एक छोटा जा वाकया बयान करके मैं अपनी बात नू खत्म करा। एक वाकया ये हुए कि एक बेटे ने, जालिम किस्म दा बेटा, उस बेटे ने अपनी मां नू तंदूर दे अंदर सुटिया। ओ किस तरीके बेटा घर आया, आ करके उसकी बीवी ने कहा कि तेरी मां जो है मेरे नाल झगड़दी है, मेरे नाल लड़दी रहंदी है, अज फैसला कर या मां नू रख ले या मैनू रख ले। आओ घरा दे इस तरह दे इख्तलाफात हुंदे ने, मेरे
میری گفتگو میری ماں بہن سن رہی ہے، اگر گھر دے اندر کوئی اختلاف ہوئے او اپنا جڑا تیرا میاں گھر آوے فوری نہ دسیا کر، پہلے اس دی خدمت کریا کر، پانی پلایا کر۔ مار کر لگی ہے بیٹا میرے بیٹے نو بیٹھتا لین دے، میرے بیٹے نو کو پانی تا پلا، میرے بیٹے نو سکون تا کر، میرے بیٹے نو کچھ کھا پی لین دے، پھر شکایتہ لائے انہیں نہیں کوئی گل نہیں ہے، اس نے شکایتہ لگانیاں شروع کر دیتیاں۔ اے بیٹا بھی کوئی بدبخت بدترین تلانتی قسم دا بندہ ہے۔ روٹیاں پکان دا ٹائم ہے، اس بیوی نے کیا یا اپنی ماں نو رکھ لے یا میں نو رکھ لے، انہیں پھڑیا تے پکڑ کر کے اس تندور دے اندر سٹ دیتا ہے۔ ماں جلنا شروع ہو گئی ہے، تکلیفہ دے اندر ماں نے چیخا مارنیاں شروع کر دیتیاں، لوگاں نے ہمسایہ نے باہر نکالیا تے ہسپٹل دے اندر لے کر کے اس وقت جو اس دا تھانے دار انہیں پوچھیا ماں دس تینوں کنے تکلیف پہنچائی ہے، دس تینوں کنے تکلیف پہنچائی ہے، میں انہوں کیفرے کردار تک پہنچاواں۔ ماں دی ممتا ہے، ماں کہن لگی بیٹا میرے بیٹے نو کچھ نہ کیا جے، تھانے دار کہن لگیا ماں تیرے بیٹے دا تے میں نہ ہی نہیں ذکر کیتا، میں تے ایک کیا ہے نہ کنے کیتا ہے۔ اے ماں دی ممتا کہن لگی او لوگو میرے بیٹے نے میں نو دھکا نہیں ہو دیتا، حالانکہ دھکا دین والا بدبخت ہو بیٹا ہے۔ اللہ لوگاں نے کیا ماں تو کیویں دیاں گلاں پہ کرنی ہے، اسی خود ویکھیا ہے کہ تیرے بیٹے نے تینوں دھکا دیتا ہے۔ ماں کہن لگی او لوگو مینوں بھی پتہ ہے دھکا دین والا میرا بیٹا ہے، لیکن میں جاندی جاندی وار اپنے بیٹے نو تکلیف دے اندر نہیں دیکھنا چاہندی، میں جاندی جاندی وار اپنے بیٹے نو جہل نہیں پہنچانا چاہندی، میں جاندی جاندی وار اپنے بیٹے نال محبت دا اظہار کر جاواں۔ او لوگو اے ماں دی ممتا ہے، تو اپنی ماں نو تکلیف بھی دے تے ماں پھر بھی آندی ہے میرا بیٹا ہے۔ تیری ماں تو اپنی ماں نو برا بھلا بھی کہے تے ماں پھر بھی کہندی ہے بسم اللہ، تو گھر آنے ماں پھر بھی آندی ہے بسم اللہ، تو اگر ماں نو برا بھلا بھی آکے ماں برا بھلا نہیں ہو کہندی، ماں تے عزت کر دیئے احترام کر دیئے پیار کر دیئے، باپ عزت کردہ ہے احترام کردہ ہے۔ اللہ تعالیٰ کو دعا ہے جو کچھ میں پڑھیا پڑھایا سنایا اللہ تعالیٰ مینو تسا احباب نو اس تے عمل دی توفیق عطا فرمائے۔ ہاں دعا کریا کرو، نماز پڑھیا کرو، تسی نماز پڑھو گے تسی اللہ دی عبادت کرو گے، صدقہ خیرات کرو گے، اے تواڈی عبادت دا جو سلسلہ ہے تواڈے والدین تک پہنچے گا۔ آؤ قرآن پڑھو، احادیث پاک پڑھو، اللہ دا قرآن نماز پڑھو۔ ربی جعلنی مقیم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب۔ وآخر دعوانا ان الحمد